منا غازی جامات منا غازی جامات وفا سجدے کرے دیے منا غازی کیونکہ نا ہی تو سونا ہے حلالی ہے نا حلالی غازی سرکار دا نا سن کے خوش ہو گئے چینو محمد و آل محمد تے نال محبت ہے وہ مولا دا نا سن کے خوش ہو گئے میں نا غازی دا جامات منا غازی جامات وفا سجدے کریں دیے جس گھر تے علم سنو حیا سجدے کیا بات ہے کیا بات ہے وفا سجدے کریں دی ہے وفا سجدے کریں دی ہے حیات سجدے کریں دی ہے ردیف کافی بڑے دینے کیوں نہ کرے وفا دا خالق کیوں غازی میرا دل چاہتا ہے اس سے لفظ ایک دفعہ میں دوبارہ کہاں میں غازی دا غازی دا میں
میں ممنون ہوں اور تیرے مجمع دی کیا بات ہے لاہور بنانے دے محسوس ہوتا بھی ایسی پاکستان دی سب تو اہم جگہ تے پڑھنے لگا سر جگہ خوشامد نہیں خوشامد نہیں ممبر تے کھلوتا تے میں کوشش کرے نا بالخصوص جڑے بیمار ہو دامنی امید پھرانا دنیا دے ہر ممبر تے ایک میسیج کنوے کیتا سر جامعی تے دیکھی میرے پاس بھائی جڑا بیمار رادا ہے بنے عباس دے در تے بنے عباس دے در تے میرے غازی تے قدمات شفا سجدے کیا بات ہے بہت مہربانی سبحان اللہ جی سبحان اللہ بڑی مہربانی سجدے کریں دی ہے حیا سجدے کریں دی ہے شفا سجدے کریں دی ہے گل مکتی پہ زندگی دی داد کٹھی کر دلیس کازمینوں دے حق ادا نہیں ہوتا لیکن جڑا بیمار لا علاج ہو جاوے جنہوں ڈاکٹر جواب دے جاوے انہوں مشرفیہ دے نام جڑا بیمار لا دائے وجہ جس پاک مجمع بی بی جس پاک مجمع بی بی نے زندگی رحمان اللہ کو خوش نہیں مکی سر جاوی دے دیکھ میرے پاس سے بھائی جدا حسنین چیدے ایدہ جھولا جھولے دے ایدہ جھولا جھولے دے اے منظر وے اے منظر وے اے منظر وے سجدے شاباش شاباش وہ صرف غازی آگے سچ میں انہیں دی کلم نہ لکھے ہویا توڑے تک پہنچندہ میاں سکیہ باس خالق تو مگر کی تے مسلح
میں نو سکیہ پاس کالک تو مگر کیتے شام تک کھلوتے سبحان اللہ ماں حسین راضی ہوئے مولت اللہ جاوے کربلا وسیلے ہو بڑھیں دے ساتھ جاوے دیکھو نا میں گادی پڑھے تے گادی دے حقدار نے من سواری دا انعام دیتے دیکھو میرے پاس ایک کتنا بڑا انعام ہے سخیہ پاس کالک تو منگا کیتے مسلح پہ جدات سیدہ چاہے دعا سجدے کرے دی خدا جنتی عطا کرشی مگر کربل نو جنت